نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ لوگو غمیاں نو بیماریاں نو صحت اندر شفاواں چ بدلو تے غمیاں نو اپنیاں نو خوشیاں چ بدلو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ یہ دعا پڑھدا ہے اللہم انی عبدک وابن عبدک وابن امتک ناصیتی بیدک ماضٍ فی حکمک عدل فی قضاؤک اسألک بکل اسم هو لک سمیت به نفسک او انزلتہ فی کتابک او علمتہ احدا من خلقک او استأثرت به فی علم الغیب عندک ان تجعل القرآن ربیع قلبی ان تجعل القرآن ربیع قلبی ونور صدری وجلاء حزنی وذہاب ہمی۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ یہ کہے اللہ میں تیرا بندہ تیرے بندیاں دا میں بیٹا یا بیٹیاں اللہ میری پشانی تواڈے اگے وے ماضٍ فی حکموں کا کہ میرے تے تواڈا آرڈر چلدا ہے میرے تے تواڈا اللہ میں تواڈے حکماں دا بچیا وا۔ اور ویکھ لو دعاواں وچ کنی توحید بھری جے اور ویکھ لو کنی توحید بھری جے۔ کاش انہاں چیزاں دا ترجمہ آ جائے تے ملک پاکستان دی شرک رہ سکدا۔ شرک دی ایک وجہ یہ بھی ہے کہ سانو دعاواں رٹ تے لئیاں نے ترجمے تے کدی غور ہی نہیں کیتا۔ اللہ میں تانوں انہاں ناماں دا واسطہ دینا جڑے نا تسی اپنی ذات دے رکھے نے، انہاں ناماں دا واسطہ دینا جڑے تسی تورات زبور انجیل قرآن چ اتارے نے، انہاں ناماں دا واسطہ دینا جڑے نا تسی اپنے نیکاں پاکاں تے نبیاں نو سکھائے نے، تے اللہ میں انہاں ناماں دا واسطہ دے کے تہاڈے کو منگنا جڑے تہاڈے نا تہاڈے تو علاوہ کوئی جاندا ہی نہیں۔ ہائے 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 اگلا ٹکڑا ان تجعل القرآن ربیع قلبی، اللہ اس قرآن نو میرے دل دی بہار ہی بنا دے ونور صدری، اللہ اس قرآن نو میرے سینے دا دیوا تے چراغ بنا دے۔ اے جڑا قرآن ہے وجلاء حزنی میرے غماں نو ختم کرن والا بنا دے وذہاب ہمی تے میریاں پریشانیاں نو دور کرن والا بنا دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو خود پڑھو نہیں پڑھ سکتے تے پتراں کو پڑھایا کرو بچیاں کو پڑھایا کرو تے یقین نہ پڑھیا کرو۔ اللہم انی عبدک وابن عبدک وابن امتک ناصیتی بیدک ماضٍ فی حکمک عدل فی قضاؤک اسألک بکل اسم هو لک سمیت به نفسک او انزلتہ فی کتابک او علمتہ احدا من خلقک او استأثرت به فی علم الغیب عندک ان تجعل القرآن ربیع قلبی ونور صدری وجلاء حزنی وذہاب ہمی۔ فرمایا جڑا دعا پڑھے گا اللہ پاک او دیاں غمیاں نو خوشیاں بنا دے گا۔ پھر کیوں درباراں تے جاندے جے، پھر کیوں ملنگاں دے کول جوان بچیاں لے کے جاندے جے، کیوں جوان بھیناں تے اپنیاں بیویاں لے کے کیوں انہاں عمل فروشاں دے کول دین فروشاں دے کول جاندے جے۔ آؤ تہاڈا رب آوازاں مار کے کہہ رہا ہے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ آخری دو دعاواں سنا کے میں اپنی بات ختم کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے یہ دعا نمبر 8